جنہ لوگاں نے اپنی زبان دے نال کہہ دیتا ربنا اللہ، ساڈا رب اللہ ہے۔ عبداللہ بن عباس، کون عبداللہ بن عباس نے نبی پاک دے قدن عبداللہ بن عباس اس آیت دی تفسیر بیان کر دینے۔ کون عبداللہ بن عباس نے مفسر قرآن انہوں کیا جاندا ہے؟ قرآن دا علم حاصل کرنے والے اس آیت دا معنی تے مفہوم بیان کرتے ہیں۔ آندے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا، فرماندے نے جس وقت قیامت دا دن ہوئے دا اللہ پاک دے فرشتے آن دے تے آ کر کے انہاں لوگاں نوں دلاسے دین دے جنہاں نے اپنی زبان تو آکھیا ربنا اللہ، ساڈا رب اللہ ہے۔ اللہ اکبر۔ اللہ پاک سانو اس بات تے پکیاں تے قائم رہن دی توفیق عطا فرمائے۔ ہر بندہ ہی اقرار کرنے والا اج کہ میرا رب اللہ ہے، اس دے باوجود اور رب بھی بنا لیندا ہے۔ حضرت صاحب اج ہر بندہ کہنے والا ہے میرا رب اللہ ہے، ثم استقاموا، پر اس بات تے پکا تے قائم نہیں رہندا، پھر بھی ڈگمگا جاندا ہے، پھر بھی ڈر جاندا ہے۔ اللہ پاک کو جدوں جو رب نو کہہ دیتا ہے میرا رب تو ہے، اللہ تو میرا خالق تے مالک ہے، پھر اور رستہ اختیار کرن دی ضرورت ہی نہیں۔ ایتھے بس نہیں، حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا۔ اس آیت دی تفسیر بیان کردیا حضرت قتادہ فرماندے نے موت دے وقت بھی آ کر کے اللہ پاک دے فرشتے انہوں دلاسے تے حوصلے دیا کردے نے۔ ایہو تفسیر بیان کردیا امام وکی بن جراح رحمت اللہ علیہ تین باتاں نقل کردے نے، آندے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا۔ فرماندے نے پہلا تے او وقت جس وقت انسان نو موت آندی ہے، حضرت صاحب مرنا کوئی ایڈا سوکھا نہیں پیا جے، موت دا نام لینا تے شان ہے، پر جس بندے نو موت آندی ہوں آکھو موت دی کفیت بیان کرے سیدہ نبی پاک دا ایک صحابی دنیا تو چلا گیا، اے فوت ہو گیا، کئی سال نو گزر گئے نے، اندے ساتھی یا بیٹے نو خواب آئی تے خواب اندر ملاقات ہوئی ہے، آندے نے ابا جی ذرا موت دی کفیت بیان کرو نا، آندے نے میں موت دی کفیت بیان نہیں کر سکدا۔ فرمایا تسی موت دی کفیت کیوں نہیں بیان کر سکدے ہو؟ آندے مینوں 1000 سال ہو گیا فوت ہویا نو، جیری موت دی کفیت میرے تے آئی سی، موت دی کپ کپی میرے جسم تے تاری ہوئی سی، حالے تک وہ ختم نہیں ہوئی۔ مرنا ایڈا سوکھا نہیں حضرت صاحب، جدوں موت آوے ادوں پتہ لگدا ہے، گناہگار بندے نو موت آوے اندے تے جسم چندی روح لگ ہوندی کوئی نہیں۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، آپ فرماندے نے اللہ پاک دا باغی بندہ، نبی پاک دی سنت دے خلاف زندگی گزارن والا بندہ، جدوں اینو موت آندی ہے فرشتے دی پیٹھ تے مار مار کر کے دے جسم چو روح الگ کر دینے، تے نیک بندے دی موت ہی بڑی پیاری ہے، اللہ مینوں تے تانوں نیک موت عطا فرما دے وے۔ امام وکی بن جراح فرماتے نے پہلا وقت ہوئے
ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकातु अल्ला तखाफू वला तहज़नू। मौत दे फरिश्ते आंदे ने आ करके मौत दे वक़्त अल्लाह पाक दे फरिश्ते इस नेक बंदे नू दलासा ते हौसला दे रहे हुंदे ने। तो परेशान ना होवी, तेरी जान ते इंज निकल जाए दी। आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया एक मशकी दा पानी दा होए, इनू इंज करके पानी बाहर निकालिए जिवें आसानी नाल मशकी दे चो पानी बाहर आ जांदा। नेक ते मोमन बंदे दी जान इवें निकल जांदी है। अल्लाह अकबर। नेक बंदे दी जान एडी आसानी नाल निकल जाती है। इमाम वकी बिन जर्रा फरमाते ने पहला मुकाम मौत आए, मौत तो बाद कब्र अंदर चले जाना है। हजरत साहब कब्र वाला मंदिर भी कोई आसान नहीं था, बयान करना भी आसान है ते सुनना भी आसान है। पर जेरा बंदा कब्र अंदर चला गया उन्होंने पूछो दे सही तेरा की हाल है, आपकी कैफियत बयान नहीं कर सकता। इमाम वकी बिन जर्रा फरमाते ने जिस वक़्त कब्र अंदर नेक बंदे नू उतारिया जाता है अल्लाह पाक दे फरिश्ते उत्थे भी आ जाते ने, आ करके उत्थे भी दलासे देंदे ने, आंदे ने अल्लाह तखाफू वला तहज़नू, डरना परेशान ना हो गमगीन ना होई, तू ते अल्लाह दा बड़ा ही अच्छा बंदा है। इते मौत एक बहाना सी। इमाम वकी बिन जर्रा फरमांदे ने तीसरा मौका होएदा जदों कब्रां चों उठांदे ते मैदान माशर अंदर जाना है। हजरत साहब मैदान माशर अंदर जाना कोई सौखी गल नहीं जे, ने कमला ते जाना है, ने कमला ते जाना है। इमाम वकी बिन जर्रा फरमाते ने अल्लाह पाक दे फरिश्ते ओथे भी आ जांदे, आ करके इस नेक बंदे नू आखन दे ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकातु अल्ला तखाफू वला तहज़नू, परेशान ना होई गम ज़दा ना होई। ए अल्लाह पाक दे फरिश्ते भी इनू मैदाने माशर अंदर भी तसलियां पै देंदे ने। ते नेक बन जाइए फिर अल्लाह दे प्यारे ते महबूब बन जाइए। हजरत साहब दुनिया दी जिंदगी भी कामयाब वाली बन जाए दी, आखरत वाली जिंदगी भी प्यारी बन जाए दी। किते ऐसी जिंदगी गुजार के ना जाइए कि दुनिया तो जाइए लोग आखन यार ऐसा जालिम सी इन्हें तो जान छुट गई है। ऐसी जिंदगी गुजार के जाइए तो लोग रोंदे होन दुआवां करदे होन यार इस बंदे नू जाना नहीं चाहिए सी, हाले जमात नू बड़ी जरूरत सी। अल्लाह अकबर। जिन्ना लोगों ने अपनी जुबान तो कह दिता है इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह, साडा रब अल्लाह है, सुम्मस्तकामू, इस बात कायम रहने, इस बात डटे रहने। उन्हां लोगों नू बड़ियां तकलीफां आईयां ने, उन्हां लोगों नू फिर बड़ियां परेशानियां आईयां ने, उन्हां लोगों नू अज़मैशां बड़ियां चो गुजरना पिया है। आओ मैं सोने पैगंबर दी बात दसां, बात होन शुरू होन लगी है। आमिना दे लाल इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल मां जी सैयदा आयशा सिद्दीका तैयबा तहरा मुतहरा रज़ी अल्लाह तआला अन्हा आईयां ने, आके आंदियां ने अल्लाह दे सोने ते प्यारे महबूब पैगंबर जी ओहद वाला दिन जेरा है तुहाडे ते बड़ा ही सख्त दिन गुजरिया है। ओहद दा दिन केड़ा सी जिथे मेरे पैगंबर
دا سر زخمی ہو گیا ہے وہ دا دن کیڑا سی اس قرآن دی خاطر اے دین ساڈے تک پہنچان دی خاطر سونے نبی دے دند مبارک شہید ہو گئے معاشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جی او دن تے تواڈے تے بڑا سخت گزریا ہے اس دن تو کوئی اور بھی دن سخت گزریا تے بیان کرو میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایسا پیاریے جدوں میں طیف ول گیا سا جا کے انہاں لوگاں نو توحید دی دعوت دتی سی جدوں انہاں لوگاں نو میں اللہ پاک دی دعوت دتی سی انہاں لوگاں نے میں محمد دے نال جڑا سلوک کیتا سی میری اکھاں کے ہنیرا آ گیا سی انہاں نے اینے پتھر مارے میں محمد نو پتہ نہیں چلتا سی جانا کیرے پاسے آ حضرت صاحب اللہ دا شکر ادا کریا کرو تہاڈے پیغمبر نے تہاڈے پیر نے تہاڈے مرشد نے پتھر کھا کھا کر کے لوگاں کولوں تے تہاڈے تک دین پہنچایا اس دین دی قدر کریا کرو اے دین والیاں دی قدر کریا کرو جنہ لوگاں نے اپنی زبان چو بات کہہ دیتی ہے ربنا اللہ ساڈا رب اللہ ثم استقاموا پھر اس بات پکے تے قائم رہنے پھرے نہیں دے انہاں دے کول اللہ پاک دے فرشتے پھراندے نے آگے آندے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا اور ڈرو نہ غم زدہ نہ ہویا جے اللہ دا ساتھ تواڈے نال ایک بادشاہ نے وقت دے بادشاہ نے اعلان کر دیتا ایک قرآن اللہ پاک دی مخلوق ایندے وزیراں مشیراں نے ڈردیاں کہہ دیتا اللہ پاک دی قرآن مخلوق اینا تو ڈردے علماء نے بھی خامی پر لئیے قرآن اللہ پاک دی مخلوق امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو پتہ لگا آندے قرآن اللہ دی مخلوق نہیں تھی بلکہ قرآن تے اللہ پاک دی کلام ہے اسے بات ڈٹ گئے تے وقت دے بادشاہ تک بات پہنچ گئی جس وقت بادشاہ تک بات پہنچی نا انہیں آرڈر جاری کر دیتا ہے امام احمد بن حنبل نو گرفتار کر لیا جائے کوئی پیار کرنے والا سی امام احمد بن حنبل دے نال کوئی بندہ محبت کرنے والا سی جا کے امام احمد بن حنبل نو دس دیتا ہے امام صاحب تانوں بھی فوجی لب دے پھردے نے حکمران نے طلب فرما لے آئے امام احمد بن حنبل فرماندے نے سن لو لوگو میرا آج بھی اعلان ہے میرا کل بھی کوئی اعلان ہے قرآن اللہ پاک دی مخلوق نہیں دا بلکہ قرآن اللہ دا کلام ہے صرف گل اینی ہے دوسری گل کوئی نہیں امام احمد بن حنبل لوگاں تو 3 دن جدا رہنے 3 دن سیڑتے رہ کسی نو پتہ ہی نہیں امام احمد بن حنبل کدھر چلے گئے نے وقت دا محدث کدھر چلا گیا ہے لوگ لب دے پھر دے نے امام صاحب کوئی نہ لبے امام احمد بن حنبل 3 دنوں تو بعد پھر سامنے آئے نا لوگ کہنے لگے امام صاحب تساں
3 दिन गैब रहो ना गए फौजियां ने ते हुण भी फड़ के लै जाना है। इमाम अहमद बिन हंबल नो सोने पैगंबर दे फरमान नाल किन्ना प्यार है, सोने नबी दियां बातां नाल किन्नी मुहब्बत है। इमाम अहमद बिन हंबल अगो जवाब देंदा हजरत साहब मैं ते 3 दिन सवाल ते लग रहा, मेरे सामने सोने पैगंबर दी हदीस ही मैं सुन्नत ते अमल कीता है। ते बंदा अगो सवाल करदा इमाम अहमद बिन हंबल जी इरशाद फरमाओ ओ हदीस तुहाडे कोल केहड़ी है, ओ सोने पैगंबर दी सुन्नत तुहाडे कोल केहड़ी है। इमाम अहमद बिन हंबल फरमांदे ने सवाल करने वाले सुन लै, जिस वेले मेरे पैगंबर ने मक्का छड़िया ते मदीना तैयबा जा रहे ने, अल्लाह दे पैगंबर 3 दिन गार अंदर रहने, मेरे कोल नबी पाक दी हदीस है, मैं सोने नबी दी सुन्नत अमल करने वास्ते 3 दिन गैब रहा वालों तो वक्त आया इन्हां फौजियां ने गिरफ्तार किया है। बाजुआं दे अंदर हथ गड़ी ते पैरां अंदर बेड़िए। इमाम अहमद बिन हंबल नू वक्त दे बादशाह को लैके जा रहे ने ते वक्त दे बादशाह ने ऐलान कर दिता है बेड़ियां समेत ऊंट ते सवार होना है। यार हथ घड़ी भी लगी होए ते पैरां अंदर बेड़ियां होन ते ऊंट ते सवार होना बड़ा औखा है। बयान करना बड़ा सौखा ते सुनना सौखा। हजरत साहब ये मामला आ जाए तो फिर पता चलता। अल्लाह इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह ने आसमान वाल नजर उठाई ते आंदे ने अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। ऊँटे सवार हो गए ने, लोग देख देख के परेशान हो गए ने। नाल पढ़ते ने सुबहानल्लज़ी असरा बिअब्दिही सुबहानल्लज़ी सख्खर लना हादा वमा कुन्ना लहू मुक़रिनीन। इमाम अहमद बिन हंबल नो सवारी ते सवार किया गया है। नाल इमाम अहमद बिन हंबल नू कोड़े मार रहे ने। इमाम अहमद बिन हंबल नू लोगों के सामने चक्कर लगाई जा रहे ने। गलियां बाजारां दे अंदर लोग चौंका अंदर खड़े ने। इमाम अहमद बिन हंबल फरमांदे ने लोगो जेरा मैनू जानदा उते जानदा है, जेरा नहीं जानदा सुन लो मैं इमाम अहमद बिन हंबल मेरा गुनाह सिर्फ बादशाह दा कुरान अल्लाह दी मखलूक है ते मैं आना नहीं कुरान अल्लाह पाक दी मखलूक नहीं, कुरान अल्लाह दा कलाम है। मेरा सिर्फ है गुनाह जे, मेरा जुर्म कोई नहीं, सजा देन दा कोई जुर्म नहीं दा। इन्हां फौजियां ने गिरफ्तार किया ते लैके जा रहे ने। बादशाह ममूर अब्बासी ममूर अब्बासी बादशाह के सामने जिस वेले पेश किया गया इमाम बिन अहमद नू, इमाम अहमद बिन हंबल नू पेश किया गया ते नेक बंदे दा किसे किसे ते बड़ा रोब ते दबदबा पै जांदा है। ये हदीस दा मुहद्दिस नबी पाक दियां नू 7.5 लाख हदीसां याद सब। हजरत साहब असी 1-2 हदीसां याद करने असी आने इन्ना ही बड़ा। नमाज याद कर ली असी आने बड़ा। एक नमाज दियां रकतां दा फर्दा ते सुन्नतां दा पता चल जाए ना असी आने इन्ना इलम बड़ा। नबी पाक दी हदीसां याद करने वाला, नबी पाक दी हदीसां लिखन वाला 7.5 लाख हदीस इमाम अहमद बिन हंबल नू याद सी। जिस वेले नू बादशाह मामून दे सामने पेश किया गया
تے بادشاہ نو کمنی چھٹ پئیے، امام صاحب دا روب اینا، امام صاحب دا دبدبا اینا ہے، پر بادشاہ بڑا ظالم سی، انہیں سارے علماء نو منا لیا پر امام احمد بن حنبل نہ من سکے۔ کہن لگے اگر میں نو منانا چاندے ہو یا تے اللہ دے قرآن چو پیش کیتی جائے آیت تے یا سونے نبی دا فرمان پیش کیتا جائے، میں اور بات ہی نہیں کردا تواڈے نال۔ جے پیش نہیں کر سکدے ہو پھر امام احمد بن حنبل دا اعلان بادشاہ مامور دے سامنے، قرآن اللہ دی مخلوق نہیں، قرآن اللہ دا کلام ہے۔ بادشاہ آندا اینو کٹو پھڑ کے، اینو سزاواں دیو، اینو چھڑیاں مارو تے مار اینو پہ رہی۔ ادھر بادشاہ بیٹھا کمبن ڈیا، جس ویلے رات دے 2:30 دا ٹائم ہویا، اے بادشاہ نو جڑی کمنی شروع ہوئی امام صاحب دے آن نال، اے کمنی ختم نہیں ہوئی بلکہ رات دا 2:30 دا ٹائم ہویا تے دنیا تو ہی رخصت ہو گیا ہے۔ حالے امام احمد بن حنبل قید اندر، اینا تو بعد متسم باللہ آیا، اے بھی بادشاہ بڑا ظالم، ایک دوجے تو بڑھ کے ظالم آندے رہندے نے۔ متسم باللہ آیا، انہیں بھی امام صاحب نو مرغانا شروع کیتا، کٹ پوائی چھڑیاں مرائیاں نے، وقت گزردا رہا، اے واسق بھی دنیا تو چلا گیا۔ امام احمد بن حنبل علیہ قید اندر نے، اینا تو بعد واسق آیا، اے بھی بڑا ظالم بادشاہ، انہیں بھی امام صاحب نو تکلیفاں دتیاں تے پریشان کیتا، وقت گزردا رہا نا، اینا امام صاحب نو جیل اندر ٹائیے، امام صاحب نو جیل اندر رہندیاں 2 سال تے 4 مہینے گزر گئے۔ وقت گزردا رہا، اے سارے ظالم انہاں دی قید اندر ہی جاندے رہے، مردے رہے۔ انہاں تو بعد ابو الہاشم ایک ڈاکو سی، اے جیل اندر سی، امام صاحب نے ایک دفعہ مرن واسطے کوڑے لے کے جا رہے نے، جس ویلے ابو الہاشم ڈاکو ملیا تے آندا امام احمد بن حنبل جی تسی کیویں، تسی تے نبی پاک دیاں حدیثاں سنان والے ہو، تسی تے رب دا قرآن سنان والے ہو۔ امام صاحب فرماندے میں بھی قرآن دی وجہ تو آیا اور میرا تے گناہ ہی کوئی نہیں دا۔ تے ڈاکو بول کے پتا کی آندا وقت دا چورے، ابو الہاشم وقت دا ڈاکو ہے۔ آندا امام صاحب ویکھیا جے میں گناہ کرن والا، میں چوریاں کرن والا، دن تے رات ڈاکے مارن والا، مینوں اینے کو کوڑے مار دینے، مار مار کے نادی بس ہو جاندی ہے، میں پھر بھی نہیں مندا۔ امام صاحب کتے ڈگمگا نہ جایا دے، تسی تے پھر بھی حق تے ہو، کتے ڈگمگا نہ جایا جے، کتے بادشاہ دے روب اندر آ کے ڈر نہ جایا جے۔ امام احمد بن حنبل فرماندے نے میں اس ڈاکو دیاں باتاں سندا سا تے اللہ پاک اور مینوں طاقتاں عطا فرما دیندا سی، اللہ مینوں اور ہمتاں عطا فرما دیندا سی۔ امام احمد بن حنبل فرماندے نے جننے کوڑے مینوں لگ دے سی، اگر اینے کوڑے کسے ہاتھی دی کمر تے لائے جان، وہ بھی غش کھا کے ڈگ پوے۔ امام احمد بن حنبل فرماندے نے بعد دفعہ مینوں تلوار دا وار انج کر دے سی تے امام صاحب من جان تے ادھروں چھڑی مار دیندے سی، آندے میں پھر بھی مندا کوئی نہیں سا۔ وقت گزردا رہا، اے تینوں بادشاہ مر گئے، دنیا تو چلے گئے۔ انہاں تو بعد متوکل آ گیا ہے، اے متوکل بادشاہ بڑا اللہ دا نیک بندہ، انہیں
آندیاں نال امام احمد بن حنبل دیاں پہلے بیڑیاں کھولیاں، امام احمد بن حنبل دیاں ہاتھ کڑیاں کھولیاں، اپنی سواری تے سوار کردا اے تے کر لے جاندا ہے، جا کے دی مہمان نوازی کردا اے تے نال آندا میاں پاک کڈے خوش نصیب اپنے گھر اندر اج نبی پاک دی حدیثاں سنان والا امام احمد بن حنبل آیا۔ اللہ اے نیک بندہ حکمران سی، متوکل بڑا نیک بندہ، انہیں 1 لاکھ روپیہ بندے نو دے کے بھیجیا، آندا امام احمد بن حنبل نو دے کے آ، تے اگر وہ نہ لوے نا تے پھر انہاں نو آکھی امام صاحب بادشاہ دا حکم سی اے تسی لے لو تے غربا اندر تقسیم کر دیو۔ اے جس ویلے پہنچیا ایندا بادشاہ دا قاصد پہنچیا، امام صاحب نے 1 لاکھ روپیہ لین تو انکار کر دیتا ہے تے قاصد آندا حضرت صاحب وصول کر لو، بادشاہ دا حکم سی غرباں دے اندر تقسیم کر دیا جے، کتے غریباں نو دے دیا جے۔ امام صاحب فرماندے نے جیڑا غریب میرے دروازے تے آندے نے اس تو زیادہ بادشاہ دے دروازے تے جاندے نے، جاؤ بادشاہ نو آکھو آپ ہی تقسیم کرے، میں اندے پیسے نو ہاتھ بھی نہیں لانا چاہتا۔ حضرت صاحب جنہاں نو دین نال پیار ہوئے، دین نال محبت ہوئے، وہ دولتاں وال نظر نہیں رکھتے، اور حقیقت بات مثال تواڈے سامنے اللہ دی قسم اٹھا کے کہنا، آ ویکھ لو میرے ہاتھ قرآن ہے، میں پچھلی مسجد اندر اس طرح نالوں زیادہ خوش سادہ، لیکن میں ایتھے آیا صرف جمعہ پڑھان واسطے، اوتھے میرا جمعہ نہیں سی۔ رمضان تو پہلے عورتاں دے فون آئے، اس سوسائٹی دا جڑا صدر سی انہیں آپ فون کیتا، پھر میرے سالے نو نے سفارش پوائی کہ قاری صاحب نو آکھو واپس آ جانا۔ میں کہا جی دین دی تبلیغ کرنے واسطے اگر موقع مل جائے تو بندہ جتھے مرضی کر سکتا ہے، میں تواڈے کولوں معذرت چاہنا، میں صرف جمعے کھونے اتھے آیا ساں، پیسیاں واسطے نہیں، پیسے اتھے زیادہ سن۔ جنہ دے دل اندر قرآن دا پیار ہوئے، جنہ دے دل اندر قرآن دی محبت ہوئے، حضرت صاحب انہاں نال پیار کریا کرو، انہاں نال محبت کریا کرو۔ وقت گزردا رہیا، آمینہ دے لال امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے، میرے پیغمبر دا زمانہ ہے۔ اندے زمانے اندر ایک بندے نے سالمہ کذاب نے نبوت دا اعلان کر دیتا ہے۔ میرے پیغمبر نے اپنا ایک خط لکھیا، آپ نے صحابی دے ہاتھ دیتا، حبیب بن زید خط لے کے جا رہا ہے کہ شاید اے سالمہ بن کذاب جیرا ہے، شاید کہ میرے خط تے مسلمان ہو جائے، یہ دعویٰ پیغمبر ہوندا نہ کرے، کیونکہ پیغمبر تے میں ہوا تو خاتم النبیین، میرے تو بعد کوئی پیغمبر آنا ہی کوئی نہیں دا، شاید کہ نو سمجھ آ جائے۔ میرے پیغمبر دا صحابی پہنچیا دے کول خط لے کے، اے بڑا ظالم بندہ سی، انہیں سونے نبی دی مور ویکھی تے خط ویکھیا، اے کہن لگا اپنے فوجیاں نو حبیب بن زید نو پکڑ لو تے قید اندر بند کر دیتا جائے۔ حالانکہ آج بھی یہ رواج ہے، کسی ملک دا بندہ دوسرے ملک اندر قاصد بن کے جائے، چاہے دشمن ہوئے قاصد بن کے آئے تے انہوں بھی نہیں کچھ کیا جا سکتا، وہ تے قاصد بن کے آیا ہے، وہ تے کوئی پیغام لے کے آیا ہے۔ انہیں میرے پیغمبر دے صحابی نو قید کروا دیتا ہے، آندہ پہلے اپنی زبان تو اے الفاظ ادا کر کہ جی میں تو آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا ہے، مینوں بھی من میں بھی رب دا پیغمبر ہاں۔ سالمہ کذاب نو اگو حبیب بن زید نبی پاک دا صحابی آندا اے نہیں ہو سکتا،
انہیں قید اندر بند کر دیتا تے اپنے فوجیاں جلاداں حکم دے دیتا تلوار لے کے اندر تے کھڑے ہو جاؤ، پہلے تے ماریا کٹیا، لیکن نبی پاک نو جن نے ویکھیا یار انہاں نو پتہ ہے انہاں اپنیاں جاناں تے مال اولاد تے وقت ایویں تے نہیں قربان کر دیتا، اگر انہوں نے مال تے جان اولاد قربان کیتی تے اج دین ساڈے تک پہنچیا ہے، انہوں نے اینیاں قربانیاں دے چھڑیاں نے، اسی تے کرو اٹھ کے مسجد اندر نماز با جماعت پڑھن واسطے وقت نال نہیں آ سکدے، اسی ہفتے بعد وقت نال جمعہ پڑھن واسطے نہیں آ سکدے، کمزوری کر جانے ہاں۔ نبی پاک دا صحابی ماراں پیا کھاندا اے تے سلمہ کذاب کہن لگا اے حبیب اوویں مینوں وی پیغمبر من لا تے چھڈ دے آدا، میرے نبی دا صحابی آندا اے نہیں ہو سکدا، تے ادھروں نے سردار نے حکم دے دیتا اپنے فوجیاں نو تلوار مارو تے ایک بازو کٹ کے رکھ دیو، یار جندہ بازو کٹیا جائے انہوں پتہ ہے جسم اندر کنی تکلیف، تیرا ناہن کٹیا جائے انگل دا ناہن کٹنے کچا ناہن کٹیا جائے تے ساری رات نیند بے چینی اندر گزر دی، حضرت صاحب جندہ بازو دین دی خاطر کٹیا جائے، ایتھے بس نہیں، اے سالمہ ظالمہ قذاب پتہ کی آندہ سالمہ قذاب آندہ چل ہونی من جا بیب، آدھے میں نہیں من سکدا، انہیں پھر تلوار دا وار کیتا تے دوسرا بازو کٹیا گیا، آندھے چل ہون من جاندہ میں نہیں من سکدا، انہیں پھر تلوار دا بازو کیتا، تلوار دا وار کیتا تے پھر سجی لت کٹ دیتی ہے، پھر کھبی لت کٹ دیتی ہے، انہیں نبی پاک دے صحابے نو تکلیفات دے دے کے آخرکار شہید کر دیتا ہے، یار دنیا تے بڑے بڑے ظالم بھی گئے نے تے دنیا تے بڑے بڑے نیک تے مواحد بندے بھی گئے نے، میں تینوں ایک نیک بندے دی گل نہ سنا دیواں، غور کریا جے ذرا گل بڑی پیاری ہے، ایک بندہ نبی پاک دے زمانہ اے سلمہ کذاب اس بندے کول گیا ہے، جس ویلے اس بندے کول پہنچیا نا جا کے آندا ہے حضرت صاحب، آندا حضرت صاحب جی میں نبی پاک نو تسی من دیو اوویں مینوں وی منو، اس بندے نے نبی پاک دا کلمہ تے پڑھیا ہے، مسلمان تے ہو گیا پر میرے پیغمبر نو نہیں ویکھیا، پتہ نہیں ہے بندہ دور رہندا دمشق اندر رہندا سی، دور رہندا سی آ نہیں سکیا کسی مجبوری دی وجہ کر کے تے سالمہ قذاب نے بے ایمان نے پتہ کی حکم جاری کر دیتا آندا اس بندے نے گرفتار کیتا جائے میرے سامنے پیش کر دیتا جائے، اے اللہ دا نیک بندہ اے اللہ دا ولی بندہ سی، جس ویلے دے سامنے پیش کر دیتا گیا آندہ مینوں بھی نبی من لا، آندے نہیں ہو سکدا، آندے ایک لکڑ دے نال نو بن دیتا جائے تیندے دائیں بائیں گول کے تیرا بنا کے لکڑاں جوڑ دیتیاں جان، انہی کو لگ اگ جلا دیتی جائے، انہی کو اگ تے پامبڑ چل پہ نے آندا اے مر جائے دا پہ تکلیف اندر، تے جس ویلے آگ جلا دیتی گئی، اے اللہ دا نیک بندہ اے اللہ دا ولی بندہ آسمان والموں کر لیندا اے زبان حال تو آندا ہوئے دا انت ربی، اللہ تو میری مدد فرما، انت فی السماء تو اسمان تے کلائے فی الارض میں زمین تے کلاوا، اگ سارے دے سارے جل گئے جنہ رسیاں دے نال اللہ دے اس نیک تے ولی بندے نو بنیا گیا سی نا، اور رسیاں بھی سڑ گئیاں، اندے کپڑیاں دا ایک داغا بھی نہیں سڑا، تے پھر اندے فوجیاں نے کھولیا اگ چو ہس دے تے مسکران دے آپے باہر نکل ہے، اس بے ایمان نے ویکھیا اندے حواریاں نے ویکھیا آندے اپنی دال تے نہیں گل سکی، ہون تے اپا معاشرے اندر
اور زیادہ ذلیل تے رسوا ہو جاواں دے ہونے دا اے حال نو ملک بدر کر دیتا جائے ایتھوں کڈ دیتا جائے اے ٹر پیا اللہ دا نیک بندہ مدینہ طیبہ پہنچ گیا مسجد نبوی اندر پہنچیا مسجد نبوی اندر جا کے نماز ادا کرن لگ پیا اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ویکھیا جس ویلے کوئی پرویا پرا بندہ لگدا اے اے ساڈے علاقے دا نہیں اے مدینے دا رہن والا تے نہیں لگدا پیا حد نے نماز مکمل کیتی جس ویلے تے حضرت عمر فرماندے نے حضرت صاحب لگدا تسی مسافر ہو آندے جی جی میں مسافر ہاں آندے اچھا کوئی کھانا کھلائیے تواڈی مہمان نوازی کریے اے خاموش نے تے حضرت عمر خود سوال کر دیندے نے آندے حضرت صاحب تے دسو تساں تشریف کتھوں لے کے آئے ہو آندے میں دمشق چوں آیا آندے دمشق اندر ایک بندے نو جلایا گیا ہے ایک مسلمان نو ساڑیا گیا ہے دسو دا کی بنیا ہے آندے اللہ پاک نے اس بندے نو بچا لیا اے نہیں دسیا میں آندے اللہ پاک نے اس بندے نو بچا لیا اون دا نام ابو سلمہ ہے اپنے باپ دا نام دسیا اپنی کنیت دسی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آندے یار میں تینو اللہ پاک دی قسم دینا اللہ پاک دا واسطہ دے کے کہنا وا سچ سچ دسی کتے او بندہ تو تے نہیں ہو ایندی اکھاں چوں آنسو آ گئے آندے عمر جی پردہ فاش کرن لگے ہو اللہ اینا باہوں پھڑیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تے حضرت ابو بکر صدیق دے کول لے گئے رضی اللہ تعالی عنہ جا کے پیارے صدیق نو آندے نے ابو بکر جی آؤ بندہ جنوں دمشق اندر جلایا گیا تے اللہ نے مدد کیتی قرآن کہندا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا اللہ پاک دے فرشتے آ جاندے نے مدد کرنے واسطے اللہ آج بھی حضرت صاحب فرشتے بھیج سکدا جے عبد الرحمن ایک بندہ دمشق دا رہن والا ہے اینو 43 سال ہو گئے نے لوگاں دیاں قبراں پیا کھٹدا اے ایک دن ایک عورت آ گئی ہے آ کے آندی عبد الرحمن وڈیری عمر دی عورت آ کے آندی عبد الرحمن میرا بیٹا فوت ہو گیا ہے میرے بیٹے واسطے قبر تے کھٹ دے حضرت عبد الرحمن فرماندے نے میں قبر کھٹ دیتی اے بندہ سی صحابی نہیں سی تابعی نہیں سی حضرت صاحب اللہ دا ایک نیک بندہ 43 سال ہو گئے قبراں کھٹ دیا آندا میں اج تک انج دا موجزہ نہیں سی ویکھیا جویں دا اج ویکھن لگا آندا میں قبر کھٹ دیتی تے پرے ہو کے بہ گیا تھوڑی دیر دے بعد میت آ گئی ہے اے لوگ آندے نے عبد الرحمن یار تو جوان بندہ میں نا اس میت نو اپنے ہتھاں تے اٹھا کے ذرا لادی اتار دے عبد الرحمن فرماندے نے میں اس میت نو اٹھا لیا تے قبر اندر رکھ دیتا ہے اس میت دا منہ قبلے رخ کر دیتا ہے ایندے بنڈل پیا کھولنا تے میں ویکھنا قبر دیاں دیواراں پیچھے ہٹن لگ پیاں نے اللہ اکبر سبحان اللہ آندا میں دیکھ رہا ہاں قبر دیاں دیواراں پیچھے ہٹن لگ پیاں نے ایندی قبر جنت دی کیاریاں چوں کیاری بنن لگ پئی آندا میں ویکھ رہا ہاں اللہ پاک دے 2 فرشتیاں دا نزول ہویا ہے میں دیکھ رہا ہاں انج پینگ طرح کوئی چیز لے کے آئے نے اس جوان ہون دے اندر بٹھایا تے لے گئے نے
آندے میں ویکھیا تے اسے ٹائم بے ہوش ہو گیا انہاں لوگاں مینوں قبر چوں اٹھایا باہر بٹھا دیتا ہے میرے منہ تے پانی دے چھٹے پہ مار دینے میں جس ویلے ہوش اندر آیا تے آندے عبد الرحمان تینوں کی ہویا ہے آندے میں انہاں نوں بات دسی تے مننی کوئی نہ انہاں نوں میں دسیا آندے سانوں تے نظر کچھ نہیں آیا عبد الرحمان فرماندے نے یار میں تے سارا مندر ہی ویکھیا ہے وقت گزردا رہیا عبد الرحمان نوجوان کہندا ہے میرے دل اندر خواہش پیدا ہو گئی میں اس نوجوان دی ماں کولو پوچھا تے سیدا تیرا بیٹا عمل کی کردا سی تیرا بیٹا نیکیاں کیڑیاں کردا سی میں ایک خطیب دی بات سناواں نام نہیں میں دسدا جس ویلے وہ فوت ہوئے انہاں دی قبر اندر اج تواڈے ملک اندر ناصر مدنی دا نام مشہور ہے اے انہاں دی قبر اندر اترے آندے منج پیا لگے جویں انہاں دی قبر اندر اتنی پیاری تے ٹھنڈی ہوا پہ چل رہی ہے انہاں دی قبر اندر خوشبو آ رہی ہے آندے انہاں دی میت آن تو پہلے میں انہاں دی قبر اندر جان بوجھ کے اتریا اے مندر میں دیکھیا تے ادوں دل حدیث ہو گیا اللہ اکبر اون دے بیٹے دی میں بات سنان لگا وا جیڑا اللہ دا نیک بندہ فوت ہویا جن دی وجہ تو ناصر مدنی علیہ حدیث ہویا اون دے بیٹے دی بات سناواں نا میں نہیں دسنا آندے ایک میت نو میں ویکھیا اے میت قبر اندر رکھی اے حالے منہ قبلہ رخ نہیں کیتا حالے دے بنڈل نہیں کھولے میں دیکھ رہا وا دیکھ دیاں میت اندر قبر پئی نو اگ لگ گئی ہے تے میں لوگاں نوں پوچھا بندہ کون سی تے کم کی کردا سی لوگاں نے دسیا حضرت صاحب اے بندہ سودی کاروبار کردا سی نہ دیکھیا کر کسی دا ظلم نہ کسی زمین تے قبضہ کریا کر نہ کسی دے ظلم زیادتی لڑائی نہ کریا کر میں آخری بات سن لو عبد الرحمان آندا ہے میں اس عورت نو تلاش کرنا شروع کر دیتا جن نے مینوں آ کے قبر دا کیا سی 3 سال گزر گئے اس عورت دا پتہ ہی نہیں لگا کون ہے تے کتھے رہندی ہے آندے 3 سال گزرن تو بعد وہ عورت پھر میرے کول آ گئی آ کے آندی عبد الرحمان او جوانا میرا دوجا بیٹا بھی فوت ہو گیا آندے واسطے قبر ہی کھود دے آندے میں پھر قبر کھٹی تے میرے دل اندر خاص پیدا ہوئی اے عورت دی ہوئی لگ دی پر اندے کلو آج ضرور میں گل پوچھنی آندے میت نو لے آندا گیا اس عورت دے دوسرے بیٹے نو لے آندا گیا لوگ آندے نے عبد الرحمان یار تو اپنے ہتھاں تے اٹھا کے ذرا لادی لا تے سیدا آندا میں اس میت نو لادی لایا او ہوئی پہلے والا منظر پھر اندے دوسرے بیٹے نال پیش آیا میں لوگاں نو دسیا تے مننی کوئی نہ آندا لوگ بھی چلے گئے عبد الرحمان آندا میں عورت بھی قبرستان آئی میں اس عورت دے پیچھے پیچھے جانا شروع کر دیتا ہے یہ عورت قبرستان آئی کیوں سی یہ بیوہ سی ایندا خامد پہلے چلا گیا ہے آج ایک بیٹا چلا گیا دوسرا بیٹا پہلے چلا گیا مینوں تے انج لگدا ہے اگر نوجواناں دا باپ ہوندا تے الوداع کرنا ہے ماں خود ہی الوداع کرن واسطے آ گئی اللہ اکبر جس ویلے نو بھی قبر اندر اتاریا گیا انہیں عورت دی تلاش شروع کی تھی عبد الرحمان فرماندے نے میں عورت دے پیچھے پیچھے جا رہا ہاں یہ عورت کار اندر چلی گئی میں دروازے نو دستک دیتی عورت باہر آئی تے رون لگ پئی آندی عبد الرحمان لگدا ہے تو قبر دی مزدوری لین واسطے آیا آندا بی بی قبر دی مزدوری لین نہیں آیا میں تیرے 2 بیٹیاں دی تینوں بات سنان آیا پر دس تے سیدھا عمل کی کردے سی انہیں بات سنائی نا تے آندہ بی بی پیسے نہیں لین آیا عمل دس کی کردے سی آندی اسی غریب ساندے اندہ باپ دنیا تو چلا گیا میں مزدوریاں کر کے اپنے 2 بچیاں نو پالیا ایک وقت آیا میرا چھوٹا بیٹا مسجد اندر گیا ایک امام دی تقریر سنی سو ایک امام دی بات سنی سو تے آکے آندہ امی میں بھی قرآن دا حافظ بننا میں قرآن دا حافظ بنا دے میں
مینوں قرآن دا عالم بنا دے۔ میں کہا بیٹا اپنے کو تو انہیں پیسے ہی نہیں دے۔ پہلے وقتاں دی بات ہے حضرت صاحب، جدو لوگ طالب علم قرآن پڑھنے والے، قرآن دی تعلیم حاصل کرنے والے گھر گھر جا کے کھانا کھاندے سی یا کرو مسجد اندر لے کے آ کے کھاندے سی۔ اے ماں دی بیٹا انہیں پیسے اپنے کو کتھوں آئے میں تینوں دین پڑھا لواں؟ وڈے بیٹے نو پتہ لگا جرا پہلے فوت ہو گیا، آندا امی کوئی گل نہیں، میرا بھرا پڑھنا چاہتا تے پڑھن دیو، میں محنت مزدوری کرتا رہا گا، جیری محنت صبح تو لے کے شام تک کرا دا، گھر اندر لے کے آوا دا، اندے وچوں ادھا حصہ میں اپنے بھرا نو دیا دا ہے تعلیم قرآن دی حاصل کرے، ادھی تعلیم جیرے ادھے پیسے ہوندے اپا گھر اندر خرچہ کر لاندے۔ اے ماں دی بیٹا اللہ پاک نو اے عمل پسند آ گیا، اس واسطے اللہ پاک نے میرے بیٹیاں دی قبر نو جنت بنا دیتا ہے۔ اس واسطے قرآن کہندا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا قرآن پڑھنے والا، قرآن پڑھانے والا، انہاں دے اوتے پیسہ خرچ کرنے والا، یہ تینوں ہی لوگ بہترین نے۔ حضرت صاحب تیرا پیسہ مسجد دے خرچ ہو جائے، امام مسجد دے خرچ ہو جائے، مدرسے دے پڑھنے والے بچہ دے خرچ ہو جائے، سمجھ لویں بہترین عمل کر گیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔